ذاکر اہل بیت نصرت عباس چانڈیو، مولا ان کے بختوں میں اس سے زیادہ بلندیاں عطا فرمائے۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت سید شاہ جہان بخاری آف بھکر، اور ان کے بعد ذاکر اہل بیت جناب سید عامر عباس ربانی۔ برعظمت محمد و آل محمد بلند تر صلوات۔ رحم اللہ من کرل سورۃ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم مالک یوم الدین، ایک نعبد و ایک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد۔ اللہم صلی اللہ علی محمد و آل محمد بلند تر صلوات۔ پڑھو۔ میں سیداں نالے تہاڈا مہمان ہاں، تے ایک ریکویسٹ کرے سا جڑے بندے پیچھا بیٹھے ہو اگا تشریف گنا، ایک قدم چاہو چا تہاڈا احسان ہو۔ میں نماز اس پہلی صف وچ ثواب ہے، مجلس حسین وچ میں ثواب ہے۔ بلند تر صلوات پڑھو۔ اللہم نعرہ تکبیر، جیویں خالق دا نام بلند ہے اتنی بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ایویں نے دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ بلند تر صلوات پڑھو۔ تھوڑی اکو جو ہے، میں کوئی انتظار نہیں کراؤنا، جڑا ٹائم دیتا ہے وہ ٹائم ہی پڑھنا ہے۔ ہاں جی، اگر تہاڈا روح ہوئے تو میں ایویں چند منٹ تو آپ کو ہی قصیدہ سنا دیوا۔ سارا اندر روح ہے بھائی، سارا اندر روح ہے تو قصیدے والی صلوات پڑھو۔ اللہم قصیدہ امام حسین دی شان وچ، میرے حق کی دعا کرنی، میں تہاڈے حق کی دعا کرے سا۔ کر کے نعرہ حیدری، جڑا بھی جگ تے بن گیا جھلا حسین دا، انہیں کدی نہیں چھوڑنا، پلہ
حسین دا. کیا بات ہے بہتر سنن دی ایویں نہیں دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری جڑا وی جگ تے بڑ گیا جھلا حسین دا. چاچا جی جڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا. جھلا دا مطلب تو کوندا اس جھلا حسین دا کوئی تشریح نہیں کوئی توضیح نہیں. ڈائریکٹ شیر پڑھ لگا تو جو میرے پاس کرنی میں پیا دا پوچھو میرے تو کسے جگہ ملدا اے خدا پوچھو میرے تو کسے جگہ ملدا اے خدا. نگری ہے سیدہ دی نگری ہے سیدہ دی محلہ حسین بات ہے بڑی مہربانی میں نوکر جڑا وی جگ تے بڑ گیا جھلا حسین دا پوچھو میرے تو کسے جگہ ملدا اے خدا پوچھو میرے تو کسے جگہ ملدا اے خدا. نگری ہے سیدہ دی نگری ہے سیدہ دی محلہ حسین دا. نو ہاتھ بلند کر کے نعرہ حیدری محلہ حسین دا. کیا بات پر سنن دی بھائی جان کوئی انتظار نہیں کراونا کوئی تشریح نہیں کوئی توضیح نہیں. بھائی جان کائنات دی قیمت دی گل کر لگا تو جو میرے کس پاسے کرے میں پیادا لکھاں یزیدیاں لئی کافی عہدوں سکو لکھاں یزیدیاں لئی کافی عہدوں سکو بڑی مہربانی مالک تہاڈا اس پر مقدس جہاں تے ٹرائے اپنی بارگاہ وچ قبول فرماوے تارا قدم قدم ٹرائے اس پوڑی تے مول اپنی بارگاہ وچ قبول فرماوے. جڑے بے اولاد بیٹھے سیدہ جھولی چھپا کے دعا پیا کرنا مولا انہاں کو آج دے دین دے صدقہ حیات دی اولاد عطا فرماوے. جڑے بیمارین مولا سجاد بیماری دا واسطہ مولا نقصیت یا بھی عطا فرماوے. ہاں جی تزاق کرنی ہے انہیں تک میں پڑھنا ہے ایویں نا تا میرا دل چاہتا ہے ایک سیدھا بھی سنا رہا تھا سارا نہ روئے بھائی سارا نہ روئے تو روئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری پڑھنا پڑھنا اچھا اچھا پڑھنا تو بعد میں اپنی ڈیوٹی شروع کریں نا اگر سارا اندر ہوے تو میں چند منٹ سید تطہیر علی گرانی کا ذکر شروع کراں قصیدہ بات ان شاء اللہ پرسوں بات کیا اچھا صحیح میں نوکر میں پڑھ قلم درود قلم درود پڑھ گدے قلم درود پڑھ گدے
क्या बात है एवं नहीं दो हाथ बुलंद करके नारा है हैदरी कलम दरूद पढ़े गिरे लिखा सना हुसैन दी फरदसानी ते बई तवज्जो करनी है मैं प्यादा दुआ दुआ कोने दी पई दुआ दुआ कोने दी पई अजीम मा हुसैन क्या बात है इवें नहीं दो हाथ बुलंद करके नारे हैदरी क्या बात है भाई जान कोई तशरी नहीं कोई तौजी नहीं डायरेक्ट शेर पढ़ लगा तो जो मेरे अल्पा से कर मैं प्यादा खुदा है चैन आखिया है सैयदा हद चैन को खुदा को मिले शाह हुसैन को खुदा दिनाल नाल है रिहैश गा हुसैन दी क्या बात है आऊज़ु बिल्लाह मिनश्शैतान लईन रजीम बिस्मिल्लाह रहमान रहीम सलवाद मजमा काफ़ी है सलवाद का वास थोड़ा है मिल्लत अली सलवाद पढ़ो अल्लाहुम्मा अल्हम्दु लिल्लाहि रब्बिल आलमीन वलाक़िबतु लिल मुत्तकीन वल जन्नतु लिल मोमिनीन वन्नारु लिल काफिरीन वल मुनाफिकीन अस्सलातु वस्सलाम अला मन काना नबियन व आदम बैन अल माए व तीन खबन करके सलवात चुमे हाथ नूरानी जिना है क्योंकि यकीनन बाबा जी मजलिस पढ़ा यकीनन आए सारी मुकान दुनिया ती छिवे इत्था आंदे वो है जिन्हें दिल कब्र हुसैन हो मैं कह चुमे हाथ नूरानी भैन दे आप पढ़दा पिया चुमे हाथ चीर दे मुते सैयद बैठा दे होले होले दरियाद बुलंद में मेरे दादा सैयद साबिर हुसैन शबी लाले ओए बंद पढ़ते रहने ओ पढ़ते रहने ना प्यू खुश चोले नाल पिया दफन करें
نہیں کفن غریب. آو جی بسم اللہ. باو جی باو پڑھن دے سن تو پڑھ سنا. آو جی بسم اللہ. جی اس درجات بلند ہیں انہاں دے او پڑھدے رہندے ہیں میرے امام بہن دے کول ہے بیٹھ تے گل کیری بیٹھا کریں دے سیدہ دا نا پیو پوشا میں نوکر میں لکھ دفع سیادہ دے نا پیو پوشا دے حال سنا رکھے ویر غریب دے اوئی چولے نال پیا دفن کرے نا نہیں کفن غریب. میرے مامو آ گئے کوئی زیادہ انتظار نہیں کراؤں انہوں کو زیادہ بلاؤں میں نوکر میں لکھ دفع سیادہ دے نا پیو کوشا دے حال سنا رکھے ویر غریب دے اولے اوئی چولے کفن غریب. بسم اللہ سونی ہے کہ زندان نچ میری سین کو بابے دا سار ملا میں نوکر میں لکھ دفع سیادہ دے نا پیو کوشا دے حال سنا غریب. بسم اللہ بہو پیاری ہے حسین کو مسوما. بسم اللہ سونی ہے کیتی وے اتنی حسین کو مسوما پیاری میں نوکر میں لکھ دفع سیادہ دے نا پیو پوشا اس ٹائم تھوڑے ماموں نے تکلیف نہ لی. بہو پیاری ہے حسین کو مسوما بھلا تھی وجہ نہ کیتی میں کہ جتنی بابا جی تکلیف بہو پیاری ہے حسین کو مسوما جنا ہے کیتے انہوں کو ڈساونا چاہنا جتنی حسین کو مسوما پیاری ہے ظالم اتنا ظلم کیتا درجات بلند ہوئے میرے دادا سید صابر حسین شبیہ لالے او پڑھ دے رانے ہیں مارن والے دے ہاتھ وڈے ہیں جڑی جھا تے مریندا ہئیو جھا بہو چھوٹی ہا. بسم اللہ بھلا تھی وے زندان وچ میری سین کو مامو جی بابے دا سار ملا میری سین میری ماں مکھے جاگ مسوما میں تے کو گھنن آیا جڑی میری سین بابے نہ گل کیتی ماتم کرو تے میں سنا دیواں. بی بی آدیے تیرے شار چ نہیں آ سکدی میں معافی منگ دیا بابا چادی کو کر دعا
چھوڑے شہر چی بچے سیدہ دے مسومہ سونی جو میرے سینے تے ہے سیدہ دے ہن کیوں نہ سمجھی بی بی آدی آن تک سننی ہے جنہ سینہ صرف ویڈا سیدہ دے ہن کیوں نہ سمجھی میں سنی آئے اپ بلاتی وجنا ہے کیتیے تھکڑا لا میرا خون ہی نہیں میں سیدہ نالی تو مہمان ہاں میں کوئی سوال دا جواب دیو پیوں مر ونج پیواں دا بدلا ہمیشہ کون نیندن بولو پتر دے دین میری سیر دا اوکھا ویڑ کیتا ہے جو میری سیر رونیے تے رو رو کے بابا آدھیے بابا جے سچ پوچھ دے تے میں کوئی آ گال کھاندی